دوستو، سامنے تہانوں نظر آ رہیا ہووے گا پانی ہی پانی۔ ایہہ پانی ہے ستلج دریا دا۔ اور ایہہ لوک اوہ ہن جیہڑے ستلج دے نال ایتھے آبادیاں، دریا دے پیٹ دے اندر دی آبادیاں، اوتھے بیٹھے سن اور ایس ویلے ایہناں نوں ایتھوں نکلنا پے رہیا ہے اور نکلنا ایہناں نوں مجبوراً پے رہیا ہے۔ پچھلے اک ہفتے توں ایہہ اڈیکدے رہے، لوک ایہناں نوں ایہہ دسدے رہے کہ دریا دے وچ فلڈ آ چکا ہے۔ ہولی ہولی پانی ودھدا رہیا، لیکن ایہہ لوک اپنے گھراں توں نہیں نکلے۔ گھر چھڈنا اوکھا ہوندا ہے تے ایہناں نے وی نہیں چھڈیا۔ لیکن ایس ویلے تہانوں جیہڑے ایتھے زیادہ لوک نظر آ رہے نیں، اوہ اپنیاں مجھاں، گاواں اور اپنا سامان لے کے تے اوہ دریائی بیلٹ دے وچوں نکل رہے نیں۔ میں ایس ٹائم آ گیا واں بابا فرید پل، پاک پتن، اور ایہہ دریا ہے ستلج۔ ایہہ تسی پانی شاید سائیڈ تے دیکھ پاؤ، تھوڑا اگے کیمرہ ہوندا ہے تے ایہہ دریا فل ایس ویلے دا پیٹ بھریا ہویا ہے اور اس طرح بہت گھٹ ای نظر آندا ہے دریا دے وچ اینا پانی۔ ایس ویلے وی ایتھے لوک، دوپہر the time ہے، لیکن دریا دا پانی دیکھن والے اور لوکاں نوں دسن والے لوک اوہ ایتھے آئے نیں، کچھ ایتھے تصویراں بنا رہے نیں۔ کوئی چنگا حال نہیں ہے ایس ویلے ایس ایریے دے وچ۔ دریا نے جو حالت کیتی ہے، ہڑھ ودھدا جا رہیا ہے، گھٹدا نہیں جا رہیا۔ ہر گزردے دن، ہر گزردے گھنٹے دے نال پانی ایتھے ودھ رہیا ہے اور لوک اس دریائی بیلٹ دے وچوں نکل رہے ہن، اپنا گھر بار اوہناں نوں چھڈنا پے رہیا ہے۔ ایہہ ہے بابا فرید پل، پاک پتن اور منچن آباد وچکار ایہی ڈیوائیڈ کردی ہے، ایہی ملاندی ہے منچن آباد ضلع بہاول نگر اور نال نال بابا فرید پل، نال نال، سوری، پاک پتن شریف نال۔ سو ایہہ اک لما چوڑا پل ہے جیہدے تے میں جا رہیا ہاں۔ ایہدے تے تسی پانی ایس سائیڈ تے شاید تہانوں نظر وی آ رہیا ہووے۔ ایس ٹائم ٹھاٹھاں ماردا ہے دریا، اوہ وگ رہیا ہے اور ایہدے وچ کوئی 1 لکھ توں اپر کیوسک پانی اوہ ایس ویلے ایتھوں لنگھ رہیا ہے۔ ایس ویلے اگر دیکھیے تے نال نال کوئی سرکاری ٹیماں، سرکاری گڈیاں، اوہ وی سانوں نظر تے آ رہیاں ہن، لیکن اوہناں ایریاز دے اندر جتھے لوک ڈبے ہوئے ہن، اوہ اوتھے نظر نہیں آ رہے لوک۔ باقی ایریاز دے وچ جیویں پل تے کوئی سرکاری گڈیاں سانوں ایہہ نظر آ رہیاں ہن، اگے اک پولیس دی ہور گڈی کھڑی ہے، ایتھے تے ہن، لیکن لوک پچھے میں دیکھدا آ رہیا ہاں کہ کنج نکل رہے ہن اپنی مدد آپ دے تحت، اپنے مویشی کڈھ رہے ہن اور مویشیاں دے نال نال جو سامان اوہناں توں کڈھیا جا سکدا ہے، اوہ کڈھ رہے ہن۔ فیر دسدا جاواں کہ ایہہ منظر ہن بابا فرید پل، پاک پتن اور بہاول نگر دے وچکار دے۔ اور اک سائیڈ تے ہن میں آ گیا ہاں ڈسٹرکٹ پاک پتن، تحصیل پاک پتن دے وچ، اور پچھے جتھوں میں ویڈیو بنانی شروع کیتی، اوہ سی ضلع بہاول نگر، اوہ تحصیل سی منچن آباد۔ اور ایہہ سارے دریائی ایریاز توں لوک نکل کے اپنیاں محفوظ تھاواں تے جاندے ہوئے، مجھاں، گاواں، جو جو سامان اوہناں نوں ملیا ہے، جو جو سنبھال اوہ سنبھال سکدے سی، اوہ لے کے تے نکل رہے ہن۔ سو حالات چنگے نہیں ہن۔ رب خیر کرے۔ یا ایتھے سک دے نال لوک مردے ہن، پانی نوں ترسدے ہن۔ جے پانی آندا ہے تے فیر ایہہ حالت ہوندی ہے، جیویں تسی ایہہ چار چفیرے دیکھ رہے ہو، اس دے پانی ہی پانی ہے۔ اور ایس ویلے لوک ایس آفت دا شکار ہن، پانی دے وچ ڈبے ہوئے۔ ایس سائیڈ توں میں تہانوں تھوڑا دکھاندا، ایتھوں صحیح نظر آئے گا تہانوں۔ ایہہ ایس ویلے حال ہو چکے، مطلب حال بے حال ہو چکے۔ جتھے جس پاسے وی نظر ماریے، پانی ہے، تباہی ہے، بربادی ہے۔ کوئی لمبی پلاننگ کدھرے سانوں نظر نہیں آندی کہ ہر دوجے تیجے سال لوک ڈبدے نیں، جو اوہناں نے بچایا ہوندا ہے، جو سانبھیا ہوندا ہے، اوہ اوہناں دا پانی دی نذر ہو جاندا ہے۔ زمیناں غیر آباد ہوندیاں نیں، دریا غیر آباد کر دیندا ہے زمیناں، اور جو کچھ فصلاں ہوندیاں نیں، اوہ سارا برباد ہو جاندیاں۔ اوہناں دا جو گھر دا سامان ہوندا ہے، رڑھ جاندا ہے۔ ایہہ ہر دوجے تیجے سال دی کہانی ہے۔ سمجھ نہیں آندی کہ ایہہ کدوں تک ایہہ کہانی چلدی رہے گی۔ ایہدا روک کیویں ہو سکدا ہے، ایہنوں بہتر، اس ساری بری حالت نوں بہتر کیویں کیتا جا سکدا ہے، اس تے سوچن دی لوڑ ہے۔ اور کی کی کر سکدے ہاں؟ سرکاراں تے اپنی تھاں تے سرکاراں ہی ہوندیاں نیں، لیکن پبلک کی پریشر پاوے، پبلک کی کرے، ایہہ سانوں سوچن دی بڑی لوڑ ہے۔ نہیں تاں فیر حال ایہی ہوندا ہے گا جو ایس ویلے ایتھے ایہہ سامنے تسی دیکھ رہے ہو۔ پانی ہی پانی، رب خیر کرے بس۔ اس سائیڈ نوں اجے بچایا ہویا ہے، شاید کوئی اگے بن وغیرہ پایا ہویا ہے، لیکن اس سائیڈ تے دور دور تک سارا ڈب چکیا ہے۔ پورا دریا اور دریا دے آسے پاسے اس ویلے بہت بری حالت دے وچ ہے۔